السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا حیا قیوما سمیعا بصیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربی زدنی علما ربی زدنی حلما ربی زدنی فہما ربی زدنی علما ربی زدنی عملا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا آمنت باللہ صدق اللہ العظیم۔ لکھ آن بہاراں وچ گلشن مکھ باغ تے ول پرتاوڑ نہیں، آواز مارنی نہیں کسے ماں وانگوں، پت کہہ کے کسے کل لاوڑ نہیں۔ تیجی میں لاڈ لٹائے نے ماں پیاری، ایویں لاڈ کسے لٹاوڑا نہیں، دل روتا رہندا عثمان میاں، جان والے نے مڑ کے آوڑا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس واسطے جڑا اللہ ساری کائنات دا مالک بھی ہے، خالق بھی ہے، داتا بھی ہے، رازق بھی ہے، علی کل شیء قدیر بھی ہے، فعال لما یرید بھی ہے۔ درود و سلام سید الاولین والآخرین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے ہون جڑے ساتھی اللہ دے گھر اندر آئے نے اللہ دی رضا واسطے تھوڑا تھوڑا گیا
تھوڑا تھوڑا کیا اللہ کو جزائے خیر عطا۔ پہلی مرتبہ تھوڑی اس مسجد کے اندر اللہ تعالیٰ نے حاضری کا موقع نصیب فرمایا ہے۔ میرے قابل عزت قابل احترام بھائی یونس جلال صاحب حافظہ اللہ تعالی، بھائی عامر محمدی صاحب، دیگر جماعتی احباب یہ ساتھی نے بھی اس پروگرام اندر دعا کر کے وقت پیش کر کے حصہ پایا۔ میں مسافر دعا کرنا چاہنا اللہ تمام بھائیوں کی دنیا بھی سونی کر دے، اللہ آخرت بھی سونی کر دے۔ اے تسی دوست احباب آئے ہو، بھائی عثمان عزیزی صاحب، بھائی سہیل عبد الرحمان صاحب، دیگر دوست احباب، میں سارے دے نام تو واقف تے نہیں، لیکن جس اللہ واسطے تسی آئے ہو وہ اللہ تواڈے ناماں نو ضرور جاند ہے۔ اللہ سارے دا آنا اپنی بارگاہ اندر قبول فرما۔ میں جڑی ایت کریمہ تواڈے سامنے تلاوت کیتی، اس کے اندر دو جز نے، کنے؟ بولو ذرا سارے۔ میں انشاءاللہ دونوں جزاں تے تھوڑی تھوڑی تشریح کراں گا، تھوڑی توجہ دلاواں گا۔ اگر دوسرے جز تے میں گفتگو کراں تے پہلے تے گفتگو نہ کراں تے انصاف نہیں ہوئے گا۔ پہلے اللہ تعالی نے اپنی توحید کا ذکر فرمایا تے میرا ایمان ہے کہ دوسرے جملے دی عظمت بلند ہوئی ہے تے پہلے جملے دی وجہ تو ہوئی۔ اس واسطے توحید کے بارے میں چند گزارشات کراں گا، اس تو بعد والدین دی عظمت کے حوالے انشاءاللہ میرے تو متصل بعد انشاءاللہ مولانا قاری امجد جاوید صدیقی صاحب نعتیہ کلام پیش کر گے، اور اس تو بعد بلبل قرآن القاری شہید حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب انشاءاللہ مفصل بیان فرمان گے۔ تسی سننے واسطے تیار بہو گے نا اللہ دے گھر؟ وہ ماشاءاللہ اللہ دی توفیق نال تشریف لے کے آگے نے، اللہ انہاں دا آنا قبول فرمائے۔ یاد رکھے آج زندگی دا سب تو قیمتی وقت او وے جڑا اللہ واسطے گزرے یا اللہ دے رسول واسطے گزرے۔ تسی اللہ دے گھر اندر آئے ہو، یقینی بات ہے اللہ دی رضا واسطے آئے ہو، اللہ ایتھے بہنا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ رب العالمین اعلان فرماندے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا، آواز دیے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ رب العالمین اعلان فرما دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بدہار بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی پاک علیہ السلام دا نام نامی اس میں گرامی آوے، ہر بندہ محبت نہ درود پڑے، ہر بندہ پیار نہ درود پڑے۔ اگر سونے نبی دی ذات درود پڑھو گے اللہ تھوڑی عزت اندر برکت کرے گا، اللہ تھوڑی شان اندر برکت کرے گا، اللہ تھوڑے گھر اندر برکت کرے گا۔ اس واسطے سونے نبی دا نام آ جاوے، ہر بندہ محبت نہ درود پڑے۔ دنیا دے اندر بسی والے لوگوں میں جڑی بات بیان کرنا چاہنا، اللہ فرمان دینے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ اللہ تعالیٰ نے پہلے جملے اندر اپنی توحید کا ذکر کیتا ہے کہ توحید دی نسبت سونے اللہ دے والے، توحید دی نسبت سونے رحمان دے والے۔ دنیا دے اندر بسی والے لوگوں توجہ ذرا میری طرف رکھے آدے، توحید دیاں تین قسماں نے، بولو کنیاں تین قسماں نے۔ پہلی قسم
اور لوگوں ذرا توجہ فرمایا جے پہلی قسم توحید ربوبیت، دوسری قسم توحید الوہیت، تیسری قسم توحید اسماء و صفات۔ میں تھوڑی تھوڑی نادی تشریح کراں گا، توجہ میری طرف رکھے آجے۔ سب تو پہلی قسم توحید ربوبیت، وَلَئِنْ سَأَلْتَهُمْ مَنْ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ لَيَقُولُنَّ خَلَقَهُنَّ الْعَزِيزُ الْعَلِيمُ۔ اللہ فرمان دے رہے اگر تسی انہاں کو سوال کرو گے زمین نو کنے بڑھائے، آسمان نو کنے بڑھائے، یہ سارے کہن گے زمین بڑھان والا اللہ، آسمان بڑھان والا اللہ۔ توحید دی پہلی قسم یہ ہے جو میرے اللہ نے بڑھائے وہ دے اندر کسی اور شریک نہیں بڑھانا۔ میرے اللہ نے زمین بڑھائی ہے، آسمان بڑھان والا اللہ، دن بڑھان والا اللہ، رات بنان والا اللہ، دنیا دے اندر بسی ہوئے لوگوں پرندے چرندے درندے بنان والا اللہ، پھلانوں پہ بنان والا اللہ۔ اللہ نے جو بنایا ہے وہ دے اندر کسی کو شریک نہیں بنانا۔ اگر شریک بناؤ گے تو توحید ربوبیت بغاوت کرو گے۔ آؤ لوگوں ذرا توجہ فرمایا جے توحید دی دوسری قسم سنیا جے توحید الوہیت، یعنی عبادت اندر اللہ دے نال کسی اور کو شریک نہیں بنانا۔ اللہ دا قرآن آواز آتی ہے یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ کائنات دا رب کہندا ہے ابن آدم عبادت کرو میں اللہ دی جن نے تانوں پیدا کیتا ہے تے تواڈے تو آن والے پہلے تواڈے اباؤ اجداد نوں پیدا کیتا ہے تاکہ تسی کامیاب ہو جاؤ، تاکہ تسی کامران ہو جاؤ۔ دنیا دے اندر بسی ملے لوگوں کائنات دا رب کہنا یہ چاہتا ہے میں اللہ تو علاوہ کسے دے سامنے سجدہ نہیں کرنا، میں اللہ تو علاوہ کسے دا ذکر نہیں کرنا، میں اللہ تو علاوہ کسے نو پکارنا نہیں ہے، میں اللہ تو علاوہ کسے کو مدداں نہیں منگنیاں، میں اللہ تو علاوہ کسے کو مشکلاں دا حل نہیں منگنا، کیونکہ نفع دا مالک بھی میں اللہ، نقصان دا مالک بھی میں اللہ، عزت دا مالک بھی میں اللہ، ذلت دا مالک بھی میں اللہ، دنیا دا مالک بھی میں اللہ، پتران دا مالک بھی میں اللہ، جنت دا مالک بھی میں اللہ، جہنم دا مالک بھی میں اللہ، دن دا مالک بھی میں اللہ، رات دا مالک بھی میں اللہ، نفع دا مالک بھی میں اللہ، نقصان دا مالک بھی میں اللہ، عروج دا مالک بھی میں اللہ، زوال دا مالک بھی میں اللہ۔ اس واسطے میرے دے میرے علاوہ کسی اور کے سامنے سجدہ نہیں کرنا۔ دنیا دے اندر بسی والے لوگوں جے سونے نبی دا سی کلمہ پڑے ہیں، نبی پاک علیہ السلام دی زندگی دا آخری وقت تے میرے مصطفیٰ اپنے صحابہ نو وصیتاں کری جا رہے نے۔ میرے نبی کہہ رہے نے او میرے یارو غلاماں تے ظلم نہ کریا جے، عورتاں دے منہ تے تماچا نہ ماریا جے۔ نبی پاک نے فرمایا ماڑیاں تے ظلم نہ کریا جے، ماڑیاں دا حق نہ ماریا جے۔ وصیتاں کردیاں میرے مصطفیٰ نے سب تو بڑی جڑی وصیت کی ہے بخاری تے مسلم دی روایت حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے میرے سونے نبی نے فرمایا لعن اللہ الیہودا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا۔ میرے سونے نبی نے فرمایا صحابہ لعنت ہوے یہود و نصارا تے انہاں دا نبی انہاں اندر ہی دنیا تو رخصت ہوئے ہیں تے اپنے نبی دی قبر نو پختہ بنا کے اوتھے چڑھاوے چڑھانے شروع کر دیتے نے، اوتھے منتاں منگنیاں شروع کر دتیاں نے، اوتھے سوال کرنا شروع کر دیتا ہے۔ اے میرے پیارے سے یہ دنیا آرسی ہے تے میں دنیا چھڑ کے جدیاں جانے میرے جان دے بعد میری قبر نو پختہ نہ بنایا جے، میری قبر تے آ کے سجدہ نہ کریا جے، میری قبر تے آ کے سوال نہ کریا جے، میری قبر تے آ کے منگیا جے نہ مشکل کشا اللہ جے تے اللہ کو سوال کریا جے، حاجت روا اللہ جے تے اللہ کو سوال کریا جے۔ دنیا دے اندر بس لوگوں
بتائے نا پھر صحابہ نے کیویں دا عمل کر کے دکھایا. حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ بیت اللہ دا طواف کرتے پہلے تے ایک بندہ لوکاں کولوں سوال کردا پیا. حضرت علی فرماندے نے او بدبختا تینوں پتہ نہیں ہے اللہ دے گھر اندر آ کے لوکاں کولوں منگدا پیا ہے. اللہ کولوں منگ اللہ تیریاں مشکلاں حل کر دے گا. دنیا دے اندر بسی ہوئے لوگ جیڑا بندہ اللہ تو علاوہ کسی اور دے سامنے سجدہ کردا ہے, اللہ تو علاوہ کسی اور دے نام دیاں نظراں نیازاں دیندا ہے, وہ توحید الوہیت نال بغاوت کردا ہے. مسلمانوں دھیان کریا جے, میں انہاں لوکاں کولوں سوال کرنا چاہنا وا تے تسی بھی جا کے سوال کریا جے جڑے اللہ تو علاوہ اوراں کولوں منگدے نے, اللہ تو علاوہ اوراں نوں سجدہ کردے نے. انہاں دے نال میری کوئی لڑائی نہیں ہے, میرا کوئی جھگڑا نہیں ہے. میں احترام نال پوچھنا چاہتا اوے اللہ دے بندیو کیڑا کام ہے جڑا سونے اللہ کولوں نہیں ہوندا تے تسی غیراں کولوں سوال کردے پئے ہو؟ او کیڑی ڈیمانڈ ہے جڑی تیری اللہ پوری نہیں کردا تو اوراں کولوں سوال کردا پیا ہے؟ دنیا دے اندر بسی ہوئے لوگ توجہ ذرا میری طرف رکھیا جے. توحید دی تیسری قسم توحید اسماء و صفات, یعنی جو میرے اللہ دے نام نے, جو میرے اللہ دیاں صفتاں نے او اور کسی دے نال نہیں ملانیاں. میرے اللہ دی صفت اللہ خالق ہے, اللہ مالک ہے, اللہ داتا ہے, دین والا ہے. بندہ آکھے اللہ بھی دیاں پتر دیندا ہے تے فلاں بھی دیاں پتر دیندا ہے, اللہ بھی روزی دیندا ہے فلاں بھی روزی دیندا ہے, اللہ بھی روزگار دیندا ہے تے فلاں کولوں سوال کریو بھی روزی روزگار دیندا ہے. مشکل کشا اللہ دے, بندہ کہے کہ اللہ بھی مشکل کشا ہے تے فلاں کولوں سوال کریے او بھی مشکلاں حل کر دیندا ہے. جڑا بندہ اللہ دیاں صفتاں اوراں دے اندر پائے گا او توحید اسماء و صفات نال بغاوت کرے گا. دنیا دے اندر بسی ہوئے لوگوں ذرا توجہ میری طرف رکھیا جے. میں تواڈے سامنے توحید دیاں تین قسماں بیان کیتیاں نے جو میرے اللہ نے بنائے. اس اندر کسی نو شریک نہیں بنانا تے عبادات اندر کسی اور نو شریک نہیں بنانا, اور اللہ دیاں صفتاں دے اندر کسی اور نو شریک نہیں بنانا. جیڑا بندہ انہاں تیناں صفتاں دے اندر تیناں قسماں دے اندر ایک اندر بھی ملاوٹ کرے گا وہ توحید نال بغاوت کرے گا. جڑا توحید نال بغاوت کرے گا وہ اپنے اللہ دے نال شرک کرے گا. کہ مسلمانوں جڑا بندہ شرک کردا ہے بولو او کسے میدان اندر کامیاب ہو سکدا؟ بولو ذرا سا. وہ کسی میدان اندر کامیاب نہیں ہو سکتا, وہ کسی میدان اندر کامیاب نہیں ہو سکتا. آؤ لوگوں ذرا توجہ فرمایا جے, جے تسی توجہ کرو میں قرآن پاک دے اندر دوواں بھراواں دا واقعہ بیان کرنا چاہتا ہاں. سورۃ الکہف تو بھراواں دا تذکرہ اللہ نے کیتا ہے. وَمُحِيطَ بِثَمَرِهِ فَأَصْبَحَ يُقَلِّبُ كَفَّيْهِ عَلَىٰ مَا أَنفَقَ فِيهَا وَهِيَ خَاوِيَةٌ عَلَىٰ عُرُوشِهَا وَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُشْرِكْ بِرَبِّي أَحَدًا. تو پرانے ادھر دیکھی جانے, ایک کولے پیسہ زیادہ, ایک کولے پیسہ تھوڑا, ایک کولے مال زیادہ, ایک کولے مال تھوڑا, ایک اللہ نو منن والا, ایک غیر اللہ نو منن والا, ایک اللہ نو مشکل کشا سمجھن والا, ایک غیر اللہ دے سامنے سوال کرنے والا. ایک کولے اولاد زیادہ تے دوسرے کولے اولاد تھوڑی ہے. دونوں دے کول باغ نے ادھر دیکھے جانے, دونوں دے کول باغ نے, وہ دے باغ دی آمدنی زیادہ, دے باغ دی آمدنی تھوڑی ہے. دنیا دے اندر بسی ہوئے لوگوں دھیان کریا جے. جیڑا بندہ اللہ اکبر ماڑا ہے وہ ہے تے ماڑا ہے پر اللہ نو منن والا, ہے تے ماڑا ہے پر اللہ کو سوال کرنے والا, اولاد تے تھوڑی ہے پر اللہ کو سوال کرنے والا, باغ دی آمدنی تے تھوڑی ہے پر اللہ کو منگن والا. جیدے کولے پیسہ زیادہ, جیدے کولے مال زیادہ وہ مشرک ہے. ایک دن اپنے ماڑے بھرا نو, اپنے مفلس بھرا نو کہندا آ میرے نال چل. مسلمانوں چلدیاں چلدیاں دونوں باغ اندر پہنچے نے. وہ مشرک کہندا ہے تو ہر ویلے رب رب کردا رہنا ہے, ہر ویلے اللہ کو منگدا رہنا ہے, تیرے دونوں ہاتھ خالی نے. اے ویکھ میرے کولے مال زیادہ,
میرے کولے اولاد زیادہ، میرے باپ دی آمدنی زیادہ، میرے کولے بینک بیلنس زیادہ، تیرے ہاتھ خالی نے۔ وہ کہتے ہو میرے بھائی جدیاں گلا نہیں کری دیاں، بلکہ آکھیدہ ہے جو بھی دیتا ہے سونے اللہ نے دیتا ہے، جو بھی دیتا ہے سونے مالک نے دیتا ہے۔ وہ کہتا نہیں نہیں کچھ بھی اللہ نے نہیں دیتا، کچھ میریاں محنتاں نے، کچھ میرے بزرگاں دا کمال، کچھ میریاں محنتاں نے، کچھ میرے بڑیاں دا فیض۔ انہاں گلاں دا میرے مالک نو غصہ آ گیا، انہاں گلاں دا میرے خالق نو غصہ آ گیا۔ اللہ فرماندے نے رات پہ گئی ہے، اسی دے پاک نو ملیا پیٹ کر دیتا ہے، اسی دے پاک نو تباہ و برباد کر دیتا ہے۔ جدوں صبح دا سورج چڑھیا تے چلدیاں چلدیاں اپنے باغ اندر پہنچی آئے، وَأُحِيطَ بِثَمَرِهِ وَأَصْبَحَ يُقَلِّبُ كَفَّيْهِ عَلَىٰ مَا أَنفَقَ فِيهَا۔ اج کر کے دیکھدا ہے کتھے گیا باغ، کتھے گیا انار۔ يُقَلِّبُ كَفَّيْهِ اپنے سر وچ ہاتھ ماردا ہے، تے کہندا ہے ہائے افسوس میرا شرک مینوں لے ڈبیا، میرا تکبر مینوں لے ڈبیا۔ اگلی گل سنیا جی، وَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُشْرِكْ بِرَبِّي أَحَدًا۔ پتہ کی کہندا ہے ہائے افسوس کاش میں اپنے مالک تے خالق نال کسے اور نو شریک نہ بناندا۔ او میرے نوجوان بھائیو، او بزرگو، اللہ دی ذات نال شرک نہ کریا جے۔ مشرک بندہ ہمیشہ تباہ و برباد ہوندا ہے۔ اللہ دی ذات نال شرک نہ کریا جے، مشرک بندے دے ہاتھ ہمیشہ خالی رہندے نے۔ اللہ دی ذات نال شرک نہ کریا جے، مشرک بندہ کسے میدان اندر کامیاب نہیں ہوندا۔ عزت دی کھا لو، تھوڑی کھا لو، عزت دی کما لو، تھوڑی کما لو، چکو بھی رب کے، سجدہ بھی رب کے، کیونکہ مشکل کشا بھی اللہ ہے۔ گج کے بولو حاجت روا بھی مشکل، ذرا بولتے نہیں پہ سارے بولو، مشکل کشا بھی اللہ دے، حاجت روا بھی۔ اور مشکل آئے اللہ کو لو مانگ کے ویکھتا صحیح، وہ تیرے دل دی کیڑی حسرت ہے جڑی اللہ پوری نہیں کردا، تو اورا کو منگدا پیا ہے۔ تینوں اللہ نو منان دا طریقہ ہی نہیں ہوندا، اللہ نو منان دا سلیقہ ہی نہیں ہوندا۔ دھیان کریا جے، اللہ دی ازمائش ہے، اللہ بڑے بندیاں دی ازمائش کردا ہے۔ جنوں دے دوے اللہ او دی بھی ازمائش کردا ہے، جڑا منگی اونوں نہ دے تے اللہ او دی بھی اللہ ویندا ہے کہ میں دتا نہیں پتا پھر میرے کولے آندا کہ اوراں کولوں جا کے منگدا ہے۔ او صبر کریا کرو، اللہ دی رضا تے راضی رہیا کرو۔ ایتھے نہیں تے اگلے جان مل جائے، ایتھے نہیں تے مشکل آئے تے کون دور کردا ہے؟ مشکلاں نو ٹال دے اللہ بادشاہ، ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، حاجت روا مشکل کشا، حاجت روا مشکل کشا، مولانا شیخ عثمان جمیل صاحب۔ مشکلاں نو ٹال دے اللہ بادشاہ، ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ۔ بندا نہیں جہان تے جنہاں دا کوئی بھی، بندا نہیں جہان تے جنہاں دا کوئی بھی، انہاں نو بھی پال دے اللہ بادشاہ، ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ۔ نبیاں ولیاں ساریاں دا اے ہو جی فیصلہ، نبیاں ولیاں ساریاں دا اے ہو جی فیصلہ۔ عروج تے سنبھال دے اللہ بادشاہ۔ اللہ تو علاوہ کوئی کسی نو عروج دے سکتا ہے؟ اللہ تو علاوہ کوئی کسی نو ذلیل کر سکتا ہے؟ اس واسطے دنیا دی غلامی کرن تو پہلا، دنیا دے سامنے جھکن تو پہلا، لوکاں دے سامنے فریاد کرن تو پہلا ایک باری اللہ کو لے فریاد کر کے ویکھی، اللہ کو سوال کر کے ویکھی۔ رب کعبہ دی قسم ہے اسی تکے سے واسطے کھا رہے ہیں، اسی اللہ نو چھڑ کے لوکاں کو منگ رہے ہیں، اسی رسوائے واسطے ہو رہے ہیں، اسی اللہ نو چھڑ کے اوراں کو اپنی مشکلات دا حل تلاش کر رہے ہیں۔ یاد رکھیا جے 1 روپے دی مشکل
مشکل آئے 1 لاکھ دی مشکل آئے وضو کر لیا کر 2 رکعت نماز پڑھ لیا کر اللہ نو منایا کر اللہ کو دعاواں کریا کر اللہ ہر مشکل اپنی رحمت نال حل کر اور لوگوں ذرا توجہ فرمایا دے دنیا کے اندر بسے ہوئے لوگوں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ اللہ تعالیٰ نے پہلے جملے دے اندر پہلے حصے دے اندر اپنی توحید کا ذکر کیتا اور اگلی گل سنیا دے مسلمانوں وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ فرماتے ہیں اپنے ماں پیاں دے نال حسن سلوک نال پیش آنا ہے اپنے ماں پیاں دے نال اچھے کردار نال پیش آنا ہے انہاں دا ادب کرنا ہے انہاں دا احترام کرنا ہے دنیا دے اندر بسے ہوئے لوگوں ایک بندہ سوال کر دے اللہ سونے میں ساری زندگی صدقہ خیرات کردا رہنا وا لیکن اپنے ماپیاں دی فرما برداری نہیں کردا کیا مینوں ایڈا ثواب ملے گا اللہ فرماتے نے ایڈا تینوں اجر نہیں ملنا اللہ سونے میں 5 وقت دی نماز پڑھنا وا نماز تہجد بھی پڑھنا وا نماز اشراق بھی پڑھنا اللہ تو تے راضی ہو جا لیکن اپنے ماپیاں دی فرما برداری نہیں کردا کیا مینوں ایڈا جو اللہ پر ثواب ملے گا اللہ فرماتے نے اے ابن آدم ایڈا تینوں ثواب نہیں ملنا اللہ میں اچھے اخلاق نال پیش آنے والا اپنے ہمسایہ نال اچھے سلوک نال پیش آنے والا لیکن اپنے ماپیاں دی فرما برداری نہیں کردا کیا مینوں ایڈا ثواب ملے گا اللہ فرماتے نے اے ابن آدم تینوں ایڈا اجر و ثواب نہیں ملے گا کیونکہ دنیا تے ماپے راضی آسمان تے رحمان راضی دنیا تے ماپے ناراض نے عرشاں تے خدا بھی ناراض دنیا تے اندر بسے ہوئے لوگوں پتہ لگ گیا اگر ماپے راضی کوئی نہیں تیرے صدقہ خیرات دا فائدہ کوئی نہیں اگر ماپے راضی کوئی نہیں تیریاں نیکیاں دا فائدہ کوئی نہیں اگر ماپے راضی کوئی نہیں تیرے حسن سلوک دا فائدہ کوئی نہیں ادھر ذرا میری طرف دیکھیا جے دنیا تے اندر بسے ہوئے لوگوں دنیا اندر ہر چیز مل سکتی ہے لیکن باپ والی نعمت نہیں ملیا کرتی دنیا اندر ہر چیز مل سکتی ہے لیکن ماں والی نعمت نہیں ملیا کرتی نہ ستایا کر انہاں نو نہ تنگ کریا کر اپنے ماں پیاں نو خدمت کریا کر انہاں دی عزت کریا کر انہاں دی میرے سونے نبی نے فرمایا کہ ایک سائڈ تے سکی ماں بیٹھ کے دعا کردی ہوگا ایک سائڈ تے فقط تے 70 ولی بیٹھ کے دعا کردی ہوگا ماں نے پھٹے پرانے کپڑے پائے نے کہ اللہ کو دعاواں کردی پئی ہے اللہ فقط ولیاں تو پہلا ماں دی دعا نو قبول کرے گا اور لوگوں ذرا توجہ فرمایا دے بھائی یونس صاحب نے ماں دی شان دے حوالے نال آکی ہے وہ ذرا توجہ میری طرف رکھی آگے یمن دی سرزمین تو ایک نوجوان کھڑا ہویا ہے انہیں ہاتھ اندر تلوار پکڑی ہے اپنے گھوڑے تے سوار ہویا ہے تے گھوڑا دوڑاندیاں سونے نبی دی خدمت چ حاضر ہوئے تے آ کے کہندا اللہ دی نبی جی مینوں اجازت دے دیو میں میدان جہاد اندر جانا چاہنا میں کافرانہ جنگ کرنا چاہنا میں کافرانہ لڑائی کرنا چاہنا نبی پاک نو ایک نوجوان دیاں ضرورتاں نے لیکن پھر بھی میرے سونے نبی نے فرمایا اوے آنے والے آ کیا تیرے گھر اندر باپ موجود ہے وہی آنے والے آ کیا تیرے گھر اندر ماں موجود ہے ہاں اللہ دے نبی جی میرے گھر اندر ماں موجود ہے نبی پاک نے فرمایا جا واپس چلا جا تے جا کے اپنی ماں دی خدمت کر لے میدان جہاد اندر لڑائی کرن دا تیرا مقصد ہے میں کافراں نو مار کے میں جہنم رسید کر دیاں گا اللہ مینوں جنت عطا کر دے گا یا آپ لڑدیاں شہید ہو جاواں گا اللہ مینوں جنت عطا کر دے گا اوے آنے والیا اگر گھر بیٹھیاں تیری ماں تے راضی ہوے تو گھر بیٹھیاں بھی اللہ کو جنت لے سکدا ہے اگر تیری ماں تے ناراض تو جو مرضی کردا پھر تینوں دا اجر ملنا نبی پاک دا کلمہ پڑھن والے ہو میرے سونے نبی نے دسیا ہے جہاد نالوں بھی افضل عمل ہے اپنی ماں دی خدمت کرنا جہاد نالوں بھی افضل عمل ہے اپنے ماں پیاں دی خدمت کرنا اس واسطے توجہ میری طرف رکھی آگے ماں دعا کر دے اللہ وہ بھی اپنی بارگاہ اندر قبول کر دے اگر ماں پر دعا کر دے اللہ وہ بھی اپنی بارگاہ اندر قبول کر دے مسلمانوں اگر ماں ناراض ہو جاوے تے پھر کی ہوندا ہے عبد الرحمان برکی دا بڑا مشہور واقعہ مسلمانوں عبد الرحمان برکی ایتے یار ممدے بن گئے ایتے یار برے بن گئے لوگوں پتہ ہے نا یار ممدے ہون تے بندے دی زندگی دے حالات ممدے بن جاندے نے یار ماڑے ہون تے بندے دی زندگی دے
دے حالات ماڑے بن جاتے نے اپنے یار چنگے بناوی اپنے دوست چنگے بناوی اگر تیرا یار شرابی ہوئے گا تو دنیا تو رخصت ہو گیا تیرے جنازے تے شرابی کھڑا ہوئے گا اگر تیرا یار زانی ہوئے گا تو دنیا تو رخصت ہو گیا تیرے جنازے تے زانی کھڑا ہوئے گا اگر تیرا یار جوئے باز ہوئے گا سودی کاروبار کرنے والا ہوئے گا تو دنیا تو رخصت ہو گیا تیرے جنازے تے سودی کاروبار کرنے والا کھڑا ہوئے گا اپنا یار چنگا بناوی یاری لگایا کر حافظ قرآن نر یاری لگایا کر عالم دین نر یاری لگایا کر قاری قرآن نر یاری لگایا کر اللہ دے نیک بندیاں دے نر یاری لگایا کر حافظ قرآن نر یاری لگایا کر نمازیاں دے نر یاری لگایا کر حاجیاں دے نر کیونکہ جدوں تو دنیا تو رخصت ہویا تیرے جنازے تے حافظ قرآن کھڑا ہوئے گا وہ عالم دین کھڑا ہوئے گا وہ اللہ دا نیک بندہ کھڑا ہوئے گا وہ لوگوں کو پتہ ہے نا یار چنگے عمر تے بندے دی زندگی دے حالات چنگے بن جاندے نے اے عبد الرحمان بلخی ہے اے تے یار مندے بن گئے اے تے یار شرابی نے انہاں نے عبد الرحمان نو بھی شراب پین تے لگا دیتا ہے مسلمانوں عبد الرحمان بلخی دی ماں بڑی نیک سیرت عورت ہے بڑی اللہ نو منان والی ذکر و اذکار کرنے والی دعاواں کرنے والی رمضان المبارک دا مہینہ دے تے عبد الرحمان نے اپنے یاراں نو بلایا اپنے دوستاں نو بلایا تے گھر اندر بیٹھا شراب پیا پیندا ہے ماں نو پتہ چلیا میرا بیٹا شراب پیا پیندا ہے ماں چلدیاں آئی ہے آ کے دروازے تے دستک دی اللہ اکبر مسلمانوں دھیان کریا جے پتر کہیا ماں کا اللہ اکبر دروازے تے کون آیا ہے دروازہ کھولیا ہے تے دیکھیا ماں ہے ماں نے دیکھیا کہ میرا پتر اپنے یاراں نال بیٹھا شراب پیا پیندا ہے ماں کہندی او پترا اے تے رمضان دا مہینہ دے لوگ اللہ نو مناندے نے ذکر و اذکار کردے نے اپنے گناہاں دی معافی منگدے نے تینوں رمضان دا بھی حیا نہ آیا رمضان اندر شراباں پیندی جانا ہے تو رمضان دی بھی قدر نہ کیتی عبد الرحمان نو غصہ آ گیا ماں دا سمجھانا عبد الرحمان نے اپنی بےعزتی محسوس کیتا میرے یار بیٹھے نے میری ماں نے دیکھیا نہیں میری بےعزتی کر دیتی ہے عبد الرحمان نو غصہ آ گیا عبد الرحمان نے اپنی ماں دے منہ تے تماچا مار دیتا تے ماں دی اکھ دا ڈیلا باہر آ گیا مسلمانوں ماں دا ٹھنڈا ہونکا نکلیا تے ماں روندیاں اپنے گھر اندر چلی گئی یہ سجن یار اٹھے نے اپنے گھر اندر چلے گئے عبد الرحمان اپنے گھر اندر آ گیا ادھی قرآن دا ویلا ہویا عبد الرحمان نو ہوش آئی ہے تے بیوی کہندی عبد الرحمان تینوں پتہ نہیں ہے اج تو کتنا بڑا گناہ کر دیتے اج کتنا بڑا ظلم کر دیتے مینوں تے نہیں پتا تو اپنی ماں دے منہ تے تماچا مار کے اودی اکھ دا ڈیلا اللہ پر ضائع کر دیتا ہے عبد الرحمان ساروں کی تار روندا پیا اللہ سونیا میرے کولوں کیڑی غلطی ہو گئی ہے میرے کولوں کیڑی خطا ہو گئی ہے عبد الرحمان روئی جا رہی ہے یہ بیٹھیاں سوچیا وہ عبد الرحمان وہ ہاتھ تیرے جسم دے نال نہیں رہ سکتا جڑا ہاتھ تیری ماں دے منہ تے اٹھ گیا ہے ٹوکا لیا ہے مار کے ٹوکا اپنا ہاتھ پاسوں نالوں جدا کر دیتا ہے تے چلے گئے بیت اللہ دے اندر مسلمانوں بیت اللہ دا طواف کیتا ہے حج دا موقع آئے حج ادا کیتا ہے اچانک آواز آئی ہے اوے عبد الرحمان اللہ نے ساریاں دے حج قبول کرنے نے لیکن تیرا حج اللہ نے قبول نہیں کیتا اگلا سال آیا تے پھر حج کیتا ہے پھر آواز آئی ہے اگلا سال آیا تے پھر حج کیتا ہے پھر آواز آئی ہے عبد الرحمان اللہ نے ساریاں دے حج قبول کر لینے لیکن تیرا حج اللہ نے قبول نہیں کیتا مسلمانوں 6 حج کر لیں جدو 7واں حج کیتا ہے حضرت مالک بن دینار رحمہ اللہ تعالیٰ نو خواب آیا مالک جی اعلان کر دو اللہ نے ساریاں دے حج قبول کر لینے لیکن عبد الرحمان دا اللہ نے حج قبول نہیں کیتا حضرت مالک بن دینار اچھے ٹیلے تے کھڑے ہو گئے حاجیاں ور مخاطب ہو کے کہندے نے او حاجیو دسو تے صحیح تواڈے اندر عبد الرحمان کون عبد الرحمان نے اپنے جسم نو زنجیراں دے اندر جکڑیا ہوئے تے ایک ہاتھی موجود کوئی نہیں عبد الرحمان کہندے نے مالک جی میں عبد الرحمان تسی اے ہوئی کہنا چاہتے ہو نا تیرا حج اللہ نے قبول نہیں کیتا اے عبد الرحمان تینوں کیویں پتہ میں اپنی ماں دے منہ تے تماچا مارے مینوں
قبول نہیں کیتا. مالک جی میرے تے ایک کرم کر دو, میرے نال آو, میری ماں کو مینوں معافی لے دو. شاید تواڈے جان دی وجہ تو میری ماں مینوں معاف کر دے. عبد الرحمان مسلمانوں چل پے نے, حضرت مالک بن دینار بھی چل پے نے. ایک وسیع اندر پہنچے نے, سامنے ماں دا دروازہ. عبد الرحمان کھڑا ہو گیا, مالک جی تسی اندر جاؤ, شاید مینوں دیکھ کے میری ماں دا غصہ زیادہ ہو جائے کہ اپنا دروازہ بند نہ کر لے. مسلمانوں عبد الرحمان کھڑا ہو گیا, مالک بن دینار اندر گئے نے. مسلمانوں جا کے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سلام کیے. حضرت مالک بن دینار کہتے ہیں ماں جی میں تواڈے پتر عبد الرحمان دا پیغام لے کے آیا ہوں, میں تواڈے پتر دا اللہ پر پتر دی سفارش لے کے آیا ہوں. ماں نے جدوں اپنے عبد الرحمان دا نام سنیا تے ماں دی اکھاں برس پیندیاں نے. دنیا دے اندر بسی من لوگو ایک دن بیٹا ماپیاں تو جدا ہو جاوے تے ماپیاں تو نیندہ نہیں آیا کر دیا, ماپیاں تو اللہ پر سکون نہیں آیا کرتا. اہلا و سہلا مرحبا. مولانا قاری امجد جاوید صدیقی صاحب حافظہ اللہ تعالی تشریف لے کے آگے نے. دعا فرماؤ اللہ قاری صاحب دا آنا اپنی بارگاہ اندر قبول فرما. اور ساڈی واری کہہ دیا کرو آمین. اللہ تو مکے لے گئے, اللہ مدینے لے گئے. تواڈی مطلب دی گل ہے کہ سارے کہندے آمین. مولویاں واری کیا کرو اللہ علماء کرام دی خدمات اپنی بارگاہ اندر قبول فرما. آؤ لوگوں ذرا توجہ فرمایا دے. دنیا دے اندر بسی ہوئے لوگوں حضرت مالک بن دینار اندر گئے نے, جا کے مانو سلام کیے. اے عبد الرحمان مسلمانوں حضرت مالک بن دینار کہندے نے ماں جی میں تواڈے پتر دا پیغام لے کے آیا ہوں. مسلمانوں ماں نے جدوں نام سنیا تے 7 سال بعد اج ماں نے اپنے عبد الرحمان دا نام سنیا. ماں کہندی مالک جی میرا عبد الرحمان کیتے نے او باہر تواڈا انتظار پیا کردا. ماں نے آواز ماری ہے اوے عبد الرحمان جلدی آ جا, میرے سینے نہ لگ جا, اج بڑی دیر ہو گئی ہے میں تیرے اللہ پر متے تے بوسا نہیں کیتا, بڑی دیر ہو گئی ہے میں تینوں اپنے سینے دے نال نہیں لگایا. عبد الرحمان دوڑ کے آئے نے تے ماں نے سینے نہ لگایا. عبد الرحمان کہی جا رہے نے ماں مینوں معاف کر دے, ماں میرے کولوں غلطی ہو گئی ہے مینوں معاف کر دے. مسلمانوں ماں نال محبتاں کردی پئی ہے کر کے جسم تے ہاتھ پھیریا, جدو بازو تے ہاتھ پھیریا ایک ہاتھ ہی موجود کوئی نہیں. ماں دیاں چیخاں نکل گئیاں اوے عبد الرحمان جدو میں تینوں جنم دیتا ہے تیرے دونوں ہاتھ سلامت سن, جدو تو چلن دے قابل ہوئے میں دونوں انگلاں پکڑا کے تینوں ویڑے اندر چلنا سکھایا کر دی, تیرا ہاتھ کتے چلا گیا. مسلمانوں عبد الرحمان کہندے ماں او ہاتھ میرے جسم دے نال نہیں رہ سکدا جڑا ہاتھ میری ماں دے منہ تے اٹھ گیا ہے. ماں میں اپنا ہاتھ کٹ دیتا ہے. دنیا دے اندر بسی من لوگوں ماں کہندی پترا ایک وار آ کے معافی تے مانگ لیندا, اگر میں معاف نہ کر دی تے پویں اپنا ہاتھ کر دیندا. ماں مینوں معاف کر دے, میں 7 حج کیتے نے اللہ نے ایک حج بھی قبول نہیں کیتا. تے ماں کہندی پترا تو اج معافیاں پیاں منگنا, میں تے اتنی تینوں معاف کر دیتا سی جدوں اللہ اکبر جدوں تو میرے منہ تے تماچا ماریا بس اس وقت میرا ٹھنڈا ہوکا نکل گیا. اے او ہاتھ جنوں بچپن اندر میں سینے نہ لگایا کر دی. او نوجوان پائیو اپنے باپ دے منہ تے ہاتھ نہ اٹھایا دے, اپنی ماں دے منہ تے ہاتھ نہ اٹھایا دے. تمہانوں پتہ نہیں ہے بچپن اندر انہاں ہاتھاں نوں باپ سینے نہ لگایا کردا, انہاں ہاتھاں نوں ماں بوسے دیتا کردی. جدوں اے ہاتھ اپنے باپ دے مکھڑے تے اٹھانا تے باپ دیاں اکھاں برس پیندیاں نے. دنیا دے اندر بسی ہوئے لوگوں ماں نے معاف کیتا ہے تے عبد الرحمان چلے گئے بیت اللہ دے اندر, بیت اللہ دا طواف کردے پے نے. انہاں نے کہہ رہے نے اللہ سونیا میری ماں نے مینوں معاف کر دیتا ہے, اللہ تو بھی مینوں معاف کر دے. جدوں 8واں حج مکمل کیتا ہے اچانک آواز آئی ہے اے عبد الرحمان اللہ نے تیرا 8واں حج بھی قبول کر لیا ہے تے پہلے جڑے 7 کیتے نے اللہ نے او بھی اپنی رحمت نال قبول کر دے. سبحان اللہ. دنیا تے ماپے راضی تے آسمان تے بولو عرشاں والا خدا ناراض ہے. دنیا تے ماپے ناراض تے آسمان تے اللہ ناراض ہے. اگر مسلمان
مسلمانوں والدین ناراض ہون تے نیکی اللہ دی بارگاہ اندر قبول ہوندی نمازاں قبول ہوندیاں روزے قبول ہوندے حج قبول ہوندا نبی پاک نے فرمایا ہے تسی دیکھیا ہوئے گا اولاد کئی اللہ نے بڑی دولت دیتی ہے بڑا پیسہ دیتا ہے باہر خیرات کردا ہے لوگاں نو کھانے کھلاوندا ہے تے ماں کر کھانے تو ترستی پئی ہے باہر محبتاں کردا ہے پیار کردا ہے تے باپ کرے محبت نو ترسدا پیا ہے مسلمانوں اتحاد کریا دے ایسی اولاد جنہاں دے ماپے ناراض نے تے نیکیاں کر رہی ہے انہاں نیکیاں نو اللہ اپنی بارگاہ اندر قبول بھی نہیں کرتا اللہ انہاں نو ضائع بھی نہیں کرتا وہ درمیان اندر لٹکیاں رہندیاں نے اٹکیاں رہندیاں نے جدوں اولاد اپنے ماپیاں کولوں معافی منگدی ہے اپنے ماپیاں نو راضی کردی ہے اللہ ساریاں نیکیاں اپنی بارگاہ اندر قبول کر لیندا اگر ناراض دے والدین اللہ دی رضا واسطے جا کے صلح کر لو نہ ستایا کر انہاں نو نہ تک پہنچایا کر کل نو اس سیڑ تے تو بھی آنا ہے کتے انج نہ ہوئے آج ظلم کردا ہے آج زیادتی کردا ہے آج دھکے ماردا ہے کل نو تینوں بھی اسی تم سہنے پین تیرے تے بھی ظلم ہوئے گا تیرے تے بھی زیادتی ہوئے گی کیونکہ فیصلے کرنے والی ذات کتے ہوئے جڑا بندہ کسی تے ظلم کردا ہے اپنا ہوئے یا بیگانہ ہوئے وہ سمجھدا ہے میرے پوچھن والا کوئی نہیں میرے روکن والا کوئی نہیں میرے ٹوکن والا کوئی نہیں یہ دنیا نہیں ٹوک سکتی لیکن او رحمان روک سکتا ہے او رحمان ٹوک سکتا ہے دنیا دے اندر بسی والے لوگوں اے نعمتاں موجود نے تے قدر کرو ماں دی عزت کریا کر باپ کا احترام کریا کر انہاں کولوں پوچھو جنہاں دیاں ماواں دنیا تو رخصت ہو گئیاں نے میری والدہ محترمہ اس دنیا تو رخصت ہو گئیاں نے اے نوجواناں نو پوچھو پڑھن واسطے جاندے سکول جاندے کام تے جاندے ماں نو کہہ کے جاندے ماں دعا کر دی اللہ رحمتاں تے برکتاں دا نزول کر دیندا اج جاندے نے تے پیچھوں دعا کرن والی ماں نظر نہیں آتی اج اے نعمت موجود ہے تے اے دی قدر کر لو دعا فرماؤ اللہ قدر کرن دی توفیق نصیب فرمائے پھر کیا جو ٹر گئی ہے قبر اندر او چلیا ماں نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر او چلیا ماں نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی او دے ورگی زمانے تے سہانی چھان نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی بڑی دنیا محبت کر دی بڑا پیار کر دیے بڑی عزت کر دیے لیکن جیڑا پیار ماں کر دیے اونی محبت دنیا اندر اور کوئی دے سکتا نبی پاک نے ایویں نہیں فرمایا صحابی نے سوال کیتا میرے حسن سلوک دا حقدار کون ہے 3 مرتبہ ماں دا آکھیا تے چوتھی مرتبہ باپ دا آکھیا ہے میرے عزیز دوست بزرگوں ماں دی محبت تسی دیکھی ہوئے گی پتر باہروں کھانا کھا کے کہیں سب آ بھی جائے نا تے ماں پھر بھی پوچھتی ہے بیٹا کھانا نہیں کھانا چلو تھوڑا جا کھا لے ماں میں باہروں کھایا پتر تھوڑا جا کھانا مل لگتا ہے تو کھانا نہیں کھاتا ماں نو انہی دیر تک یقین نہیں آتا جن دیر تک 2 لقمے بیٹا گھر نو کھا جو ٹر گئی ہے قبر اندر او چلیا ماں نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی او دے ورگی زمانے تے سہانی چھان نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی جدوں دنیا نے ٹھکرایا ادو ماں یاد آوے گی جدوں دنیا نے ٹھکرایا ادو ماں یاد آوے گی تو رو رو کے پکارے گا پر وہ تو ہاں نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی تو کر سیوا دعا والے سدا اے ساتھ نہیں رہنا تو کر سیوا دعا والے سدا اے ساتھ نہیں رہنا کدی نہ بھول کے ماں
لبنی او چلیا ماں نہیں لبنی ستاویں گا رلاویں گا جے دل عاجز تو کھاویں گا ستاویں گا رلاویں گا جے دل عاجز تو کھاویں گا غماں تو سر لکاون دی کیتے بھی تھا نہیں لبنی او چلیا ماں نہیں لبنی اللہ جنہ دے رشتے سلامت نے سانو عزت احترام کرن دی توفیق نصیب فرما اللہ جنہ دی دنیا تو ٹر گئے اللہ جنت اندر اعلیٰ مقام نصیب فرما میرے عظیم دوست بزرگوں اگر والدین دنیا تو ٹر گئے نے چلا جایا کر قبرستان باپ دی قبر تے کھڑیاں ہو کے ماں دی قبر تے کھڑیاں ہو کے نالے ماں دیاں وفاواں یاد کریا کر باپ دیاں وفاواں یاد کریا کر نالے پڑھیا کر وقل رب ارحمہما کما ربیانی صغیرا دعاواں کریا کر نبی پاک دی حدیث ہے نبی پاک نے فرمایا اگر اولاد نو پتہ لگ جائے کہ انہاں دے دعا کرم دی وجہ تو اللہ ماپیاں دی قبر اندر کنیاں رحمتاں تے برکتاں دا نزول کردا ہے ایسی اولاد روزانہ اپنے ماپیاں واسطے دعا کریا کر اتنی عظمت والی دعائیں جا کے کھڑے ہو جایا کر باپ دی قبر تے دعا کریا کر اللہ پاک انہاں تے اپنی خاص رحمت اور برکات نزول فرمائے اللہ عذاب قبر کو محفوظ فرمائے قبر اندر جنتی خوشنما جنتی آرام نصیب فرمائے اللہ دے حضور دعائیں جو کچھ میں بیان کیتا ہے اللہ عمل دی توفیق نصیب فرمائے وما علینا الا البلاغ